ہن حضور دی زبان کنو سنو میرے حضور دی آمد دا ذکر حدیث قدسی ہے حضور فرمیندن کون تو کنزن مخفیان رب دی ذات ہے نور لم یزلی چھپیا ہویا خزانہ واحد ذات غفور تے پردے دے وچ مستور فاحببتو بل رب دی ذات کو حب پیدا تھئی ان اعرفہو جو میں اپنا حسن دکھلاواں اپنا شان جنواواں فخلقت خلقا بل میرے رب نے مخلوق پیدا کی تھی او کیڑی مخلوق میرے رب پیدا فرمائی ہے حضور فرمیندن اول ما خلق اللہ نوری او پہلی مخلوق جڑی میرے رب پیدا فرمائی ہے او میں محمد دا نور ہاں سرکار فرمیندن آنا من نور اللہ والخلق کلہم من نوری حضور فرمیندن میں محمد دا ظہور اللہ دے نور وچوں ہے ساری کائنات دا ظہور میں محمد دے نور وچوں ہے کیا شان احمدی کا چمن میں ظہور ہے ہر گل میں ہر شجر میں محمد کا نور ہے قبلہ حدیث کون تو کنزان دے ہوتے ایک اللہ دا کامل ولی اپنی محبت دا اظہار پیا کریں دے تے کیا آدھے آوونی سیاں رل دے وہ مبارک آوونی سیاں رل دے وہ مبارک اج ڈیہ میلاد دے آئے کون تو کنزن موج لگی بے رنگ رنگ پر وچ آئے اہدوں ویس وٹا تھی احمد چابر کے میم دے پائے فائق اپنا آپ تھی ظاہر ات احمد آن صدائے میاں ایک سریکی دا شاعر بھی بول پہ آدھے جہان دنیا دی سوچ بادچ جہان دنیا دی سوچ بادچ خدا دا پہلا خیال تو ہی کمال قدرت بھی ہن کروڑا ان دی قدرت دے کمال تا کروڑا ہیں کمال قدرت بھی ہن کروڑا وجود قدرت کمال تو ہی میرے سجنوں ایک نمہار جو میرے سونے محبوب کریم جبریل امین سائیں کنو پوچھے نے تے فرمائنے یا جبرائیلو کم عمروں کا آئے جبریل دستے دی عمر چوکھیے آدھے قبلہ میں کوئی آج کل داتا نمہی آدمی میرے سامنے بڑھے نوح بھی میرے سامنے پیدا تھے خلیل بھی میرے سامنے پیدا تھے ذبیح بھی میرے سامنے پیدا تھے ہر نبی کنے میں وہی گھنتے آیا چھیکری تساں کنے قرآن گھنتے بھی میں آیا فرمائنے آدم کنو قبلہ میں پہلے دہاں فرمائنے بڑی عمر ہے تیری نا آدم سائیں کنو تو پہلے دہائیں پر اے دس ہاں جو آدم دے پیدا تھی ون کنو پہلے جڑی تیری زندگی گزری ہے ان دا کوئی اندازہ ہی تے کو ہے چوکھی گزاری آوی آدھے قبلہ جنان اللہ نے میں کو پیدا فرمایا ہاں تے میں آنکھ کھولی ہم کانت النجم اللتی تطلع فی السماء فرمایا چوتھے حجاب دے اندر ایک نور دا ستارہ طلوع تھیندا ابھر دا تے 70,000 سال تائیں ان نور دا ستارہ ابھریا رہ ویندا تے سارے جہان کو نور بخشیندا ول جو ستارہ 70,000 سال دے بعد ول جو ٹبی مریندا غروب تھیندا کہیں بے جہان کو ونج نور بخشیندا ول 70,000 سال دے بعد ول اوہ ستارہ ابھردا
قبلہ ہوں ستارے کو ابھردا تے لہندا میں 70-72 دفعہ ڈٹھم ہن آپ اندازہ لاؤ جو میری عمر کتنا ہے بڑی عمر نہ تھی قبلہ آپ فرمائے نے تیری بہت لمبی عمر ہے پر آج وہ ستارہ میں محمد تے کو دکھالا سنیان گھن سے آدھے سونا جے کو 2 دفعہ دیکھو 4 دفعہ دیکھو ہوں کو سنیان گھنی دے جے کو میں 72,000 دفعہ ڈٹھے میں بھول سکتا میرے حضور جو ایویں دستار مبارک پیشانی ہے مصطفیٰ کنو اتو تے جو حضور دستار لہائیے تے سرکار فرمینن انظر الی ناسیاتی او جبریل میں محمد دی پیشانی تے نگاہ ٹکا تے ہوں ستارے دی سنیان فرما جرن جبریل پیشانی مصطفیٰ دے اتے نگاہ ٹکائی ہائی تے ہوں ستارے دی چمک جو تھائی ہائی جبریل دی ذات پھڑک تے بول پائی ہائی آدھے ہازا ہوا النجم اللتی کون تو رائے تو ہو قبلہ اوہو ستارہ ہے جندہ سارے جہان کنو پہلے نظارہ ہے ایہو کل ہوکڑی رات والا آج ویس وٹاتے والا آیا میرے سائیں فرمینن وعزت ربی انا ذالک الکوکب میں محمد کو رب دی عزت جلال دی قسم او ستارہ میں محمد ہم ایک جہاڑے جو میرے سائیں میرے محبوب کنو غلام میں پوچھے نا قبلہ غلام میں جو آقا ایتا دسو جو متا وجبت لکن نبوہ اللہ نے تو کو نبوت کرنا لیتی ہے میرے صحیح فرمایا کالا کنت نبیوں و آدم بین الماء والتین بھئی روایت قالا کنت نبیوں و آدم بین الروح والجسد فرمایا جن آدم سائیں پانی تے مٹی جا منزلہ تائے ودا کریں دا میں ہوں ویلے نبوت دا تاج پائی بیٹھا ہوں اللہ اکبر قبلہ مدت دے بعد میرے اللہ سائیں سجا فرشتے کو صدتے فرمائے اس انی جائلن فی الارض خلیفہ او میرے ملائکہ دسو میں اپنا جانشین اپنا خلیفہ اپنا نائب دنیا وچ بنے نا پیدا کرے نا دسو تہاری صلاح کیا ہے فرشتیاں کہ نحنو نسبح بحمدک و نقدس لک کریم ربا یہ عہدہ ساکو چا دے اسا تیری حمد ثنا کرینو تیری تسبیح بیان کرینو یہ خلافت والا عہدہ ساکو چا دے باقی اپنی مخلوق کو ڈٹھی بیٹھی من یفسد فیہا و یسفک الدماء او تخون ریزیاں کرے سن شر فساد پھلے سن کریم ربا یہ خلافت والا عہدہ ساکو چا دے اسا تیری تسبیح بیان کرینو تیری حمد بیان کریں دوں اللہ فرمایا قال انی اعلم ما لا تعلمون او فرشتو جو کچھ میں جان دا تو سانی بھے سنان دے جو میں پہچان دا تو سانی بھے جان دے تہاری نگاہ جیڑی اوہ شر فساد پامن والے تے میں رب دی نگاہ رول گیں دے بسامن والے تے میرے سجنوں اللہ کو جو آدم سائیں منظور ہاں تے جن آدم بن گیا بچ بلا میرے اللہ آدم دے وچ رکھیا اپنے محمد دا نور ہاں تے جن آدم دے اندر سوہنے نبی دا نور رکھیج گیا بل فرشتے کو حکم دیویچ گیا بَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَ تِسْجُدُوا لِآدَمَ او میرے ملائکہ سجدہ کرو میرے آدم کو
سارے جھک گئے مگر ایک اکڑیچ گیا، وہ آکھیا انا خیر من ہو، مولا میں ہی کنو چنگا ہاں جو آدم کو بنائی، خلقتنی من نار وخلقتہ من تین، ربا میں کو بنائی بھا وچوں، آدم کو بنائی مٹی وچوں، اے نیٹھاں دی جو میں بھا مٹی دیا گو جھوک کھڑا۔ رب فرمایا بے آدم تا مٹی دا ضرور ہے پر اندھا وچ جھاتی پا کیندا نور ہے، مکان ڈٹھو پر مکین نہ ڈٹھو، آدم ڈٹھو پر نور سید المرسلین نہ ڈٹھو۔ علامہ فخر الدین رازی تفسیر کبیر دے اندر لکھیں دن امرت الملائکہ لسجود آدم، حکم نتا گیا فرشتے کو آدم دے سجدے کرن دا، این واسطے جو لے ان نور محمد کان فی جبین ہی، آدم سائیں دی جبین نبی محمد دا نور ہا، تے وال جھکنا بھی ضرور ہا، تے جائیں ڈٹھا ادھور ہا، وٹھا لعنت دا میہ بھی ضرور ہا۔ میرے سونے محبوب کریم دا نور مبارک آدم سائیں کنے آئے تے آدم سائیں کو رنگ چلائے، جتھاں جتھاں میرے محبوب دی ذات جلوہ گری فرمین دی آئیے، ہر ایک کو رنگ لائیں دی آئیے، تے جرن سرکار دی ذات سیدہ طیبہ بی بی آمنہ سائن کنے جلوہ گری فرمائیے، اما آمنہ فرمین دن وال میرے بدن وچوں امبر تے مشک کنو زیادہ خوشبو آوان پہ گئیے۔ پہلی رات سرکار دی جرن جلوہ گری اما آمنہ سائن کنے تھائیے، بی بی پاک فرمین دن صبح جو تھائیے میں جو اپنے بکریاں باہر کڑھیں دیاں، جو انہیں کو ونیاں تے چراماں، بکریاں میریاں باہر نہیں بیندیاں، گردنہ جھکائی کھڑیں، نیر اکھی وچوں وہائی کھڑیں، زبان نال اے جملہ علی کھڑیں، اہدن بشرا لاکے یا آمنہ فَإِنَّكَ قَدْ حَمَلْتِ بِسَيِّدِ الْأَوَّلِينَ وَالْآخِرِينَ، اے اما آمنہ تو سوہنے نبی آخر الزمان دی اما بن چکی، ہن تو اگوں ٹر اساں تیرے پیچھوں ٹر سوں۔ اما آمنہ فرمین دن ہر رات وچ اللہ دا ایک نبی میں آمنہ کو زیارت بھی کرویں دا، میرے آمن والے محمد کو سلام ہی کریں دا۔ جرن نامہ مہینہ تھائے تے رات آئیے سموار دی، اما آمنہ فرمین دن میرے کنے وچ آواز امدی ہے چودھار دی، میں اپنے حجرے وچ بیٹھی ہم تے ملک یکے بیٹھی دے دی ہم، میں کیا ڈٹھم جو بیت اللہ شریف بھی میرے گھر والے پاسے جھکدا پہ، چار بیبیاں ہیں اچے قد و قامت والیاں، نور دی پشانی والیاں میرے حجرے وچ آگن، میں پوچھے میری اماں کون تھی دیو، فرمائنے آمنہ اساں دور جامایاں تھی دیو پر آج تیرے آمن والے محمد جان دایاں تھی دیو۔ اری اماں دور جا کی میں فرمایا میں حوا ہاں، اے مریم ہے، اے آسیہ ہے، اے حاجرہ ہے، اسا کو اللہ سائیں بہشت دے اندر تیرے آمن والے محمد دا شان لکھایا، جو ہر حور دے متھے تے محمد دا نام لکھیا ہویا آیا۔ جنت دے ہر درو دیوار دے اتے، درختیں دے پتے دے اتے لا الہ الا اللہ محمد الرسول اللہ لکھیا ہویا نظر آیا۔ اسا ہوں ویلے عرض کیتی ہے کریم ربا کرم فرما، ہی سونے نا والے محمد دا ساکو دیدار تا کروا۔ جواب ملیا حوا سب چنگئی ہو سی پر تہاکوں بننا میرے محمد دی دائی ہو سی۔
अम्मा आमिना फरमेंदिन मैं अपने हुजरे विच बैठी हम क्या बैठी देखदी हम जो कैसर ते किसरा दे बादशाह दी इमारत दे किंगरे पे ढांदन आतश कदा कई साल तू जड़ा भाल दा बलदा पिया वो भी खत्म थी गया। अम्मा आमिना फरमेंदिन वल मैं सुनदी पई हम जो नी खड़ा आहदा सोना मुहम्मद करीमा मेरे अंदर तशरीफ घेन आमी ते मेरी जलन को तो आप आन मुकामी। रात खड़ी आहदी है बेडी हाँ तू तो रोशन भी है मैं तो काली रात हाँ मेरा मिठा मुहम्मद अरबी तू मेरे अंदर कदम रंजा फरमावी मेरी जुल्मत को तू आप आन मुकामी। अल्लाह फरमाया मेरा मिठा मदनिया ना तू डी को मूझा फरमावी ना रात को मूझा फरमावी तू दुन्हाए कोई में भाकुल चापावी जो रात दे सितारे दा भी चमकार होवे ते डी दी सुबह दा भी लस्कार होवे ते आमना सैन दे बेड़े विच आमन वाला मेरा मिठा मुहम्मद यार होवे। जम्मा दुन्हाएं दी लैन है तो जल्ली फरमई सैयदु सकलैन है बल्कि बिला हर पासों दरूदो सलाम दी लैन है। मेरे महबूब दी ज़ात जरंग जलवा गरी फरमाइए अम्मा आमिना फरमेंदिन खरज मिन्नी नूर मैं कनु नूर जाहिर थे उन नूर दी रोशनी ए है जो मैं बैठी था मक्के विच हम ते मुल्क देहदी यक्के बैठी हम। इहा कहो जो किबला मेरे महबूब दी आमद दी थाइए इहा आवाज़ चलदी चलदी कबीला बनी साद दे दाएं दे कन्ने विच आइए। हलीमा पाक फरमेंदिन जरण मैं मक्के शरीफ विच आईया ते मेरा साथियां मेरा दोस्तां ने दाया वो सारियां उमरा दे बच्चे चाहते गिन मैं मक्के शरीफ विच आईया ते आखे ने आए हलीमा असां मीरें दे बाल चाई वेंदूं पर एक दुर्रे यतीमे जे को बचाई वेंदियूं। लोग तो आदन जो हजूर भले समझेन हलीमा साइण दे जो सरकार को चाहती गई है ये तो कोई दई ना चाहती है। मैं आदा कोई बेईमान ही में आखिन ता आखिन मोमिन समझते हलीमा दी किस्मत जाग पई है। सरकार जो गिन ते पूछे ने अम्मा आमना सैन करूँ हलीमा पाक पूछे सैन लाल कितना है जरा दुर्रे यतीम है फरमाया आप आराम पे करें दिन। अम्मा हलीमा फरमेंदन मैं जो गई हाँ तो मैं आका दे चेहरा बद्दुहात हूँ इमें कपड़ा जो हटाए मेरे महबूब इमें आँखी खोलिए मैं जो देखते तबस्सुम फरमाए ने ते जुबान हाल ना लाखे ने अम्मा हलीमा मुझी ना थी तू सारे दाएं दे बाद आई आई तो मैं सारे नबीएं दे बाद चाहया फरमेंदन मैं जो सोने को चाहतेम ते इवें हाँ नाल जो लातेम ते भला सज्जे पासे दा सही को मैं अपना खीर पेश कीते मेरे हजूर ने नोश फरमाए जरा खब्बे पासे दा देवन पईयां हजूर बे पासे मुँह चा फेरे फरमाने अम्मा हलीमा मैं मुहम्मद ता हक रसावन वास्ते आया ये ता नहीं जो मैं कहीं दा हक खावन वास्ते आया। बीबी हलीमा फरमेंदन चंद निभारा हजूर मैं कने रिहन ते जड़ा करम मेरे हजूर वधुक वजूद दा पाते हजूर इमें निभार च वधदे हन जिमें तेरे सारे बच्चे महीने विच वधदे हजूर इमें महीने विच वधदे हन वजूद च जिमें तेरे सारे बच्चे साल च वधदे। चांद निभारा हलीमा सैन कने रिहन ते एक निभार इमें नाज करते फरमाने अरे अम्मा हलीमा आदि जी मेरा मिठा मोहम्मद करीमा क्या फरमे दो मेरा मिठा अरे अम्मा कल जनन से जू भरसी मैं भिरा में नाल बकरियां चरावन वेसा। बीबी हलीमा में हाथ चा जोड़ेन आखिस करीमा ई ना कर मैं ते कसमा चा चाते घिन आइया मैं ते आमना सैन को पत्ते डिवा डिवा ते घिन आइया मैं अपने अखी दी छां तले पले सा जिमें आदम उमें अमन अमान पुछे सा तू ओ डर थी जंगले विच वने मैं केड़ा मुँह आमना कने घिन वेसा। हुजूर फरमेंदन दी अम्मा तेरा आखानी हक है पर मैं तेरी नमक खावा ते हक ना रसावा यही ना हक है।
جو تیرے بچے کھیر پیویں چھیڑو جنگلیں دے تھیویں میں پیما تے حق نہ رساواں چوم منہ تے آدھیے میرا لج پالا میرے چوکھے حق بچ گن جائیں دہندہ تائیں پہلا پیر پا چھوڑی میرا سارا حق مکا چھوڑی جیتی تا پیر پایا نہا ویلے دا ٹکر کدیں ہاتھ آیا نہا تے جڑن تو لنگھیں بیڑھیں تھیاں سر سبز فرید جاں جھوکاں سہجوں خون کی چائی سوکاں نند نماون کھیر مولا مار وسایا میرا میٹھا عربی تساں قدم پا چھوڑے میں کو خالق رجا چھوڑے کہنا اما سین کہنا میں تو سویلے ضرور ویسا بکریاں چراواں حلیمہ سین آدھے میرا میٹھا تھیوں تو تم مالک تے مختیار محتاج تا نہیں جو میں تے کو روکاں سویلے سرکاری ٹور پن خدمت گاری ٹور پن بی بی دے آج بچے آج جڑی سارے ویندیں جڑا پہاڑیں کنے گن سارے روک گن آپ فرمائنے میں تا نہیں رکدا میں سونا یہ حد دے فرمائنے تو ہاڑی حد دے میری تا حد دی کہنی میں تے پہاڑیں دے پار چرے ساں بے جیتھ کوئی نہیں گیا میں اتھ ویساں بے سائیں پہاڑیں دے پار کوئی جا نہیں سکدا جڑا گے ول واپس آ نہیں سکدا اتھاں شیر ہن اتھاں بگہارن میرے مدنی مشکل تے فرمائنے بھامیں شیر ہن پر میں محمد دے بھی اونچے پیر ہن نہیں رکیا میرا عربی لجپال حلیمہ دے لالی پار تے خدای دا لجپالی پار باقی آجڑی جو بھنن ونجرنن حلیمہ سین دے اگوں اڑی اما حلیمہ اج نہ ولدے نی جیندیاں بکریاں نہ ولدے نی جیندے پتر تے نہ مکی پتر گھن گے سب کو پار جت شیر تے بگہار ہیں بی بی حلیمہ سن دی گئی ہے تے مسکن پہ گئی ہے آہدیے جے اوہو سونا نالے نہ غم میں نہ ملالے تو ساں بھولے ودو جو بالے اے تا ڈوہے جہانے دا لج پالے تو ساں ہون ودے سوہے تھیں دو میں کتا پیگھے کنو حالے تے فرمین دہان اللہم اغفر لے امتی اللہم اغفر لے امتی او جڑا پیگھے وچوں امتیں دا ذمہ چاہ سک دے او میرے بچے کو بھی خیر نال گھنتے آ سک دے تھوڑی دیر گزری سرکاری سلامت دھنوالی سلامت بکریاں سلامت بی بی حلیمہ میں کلہا کر گئی ہے پتریں کو تے پوچھ دیے میرے بچے میں سنیم جو آج مکی ویر تو ہاں کو پار گھن گیا ہاں اما سین فرمایا بل کی میں لدھوے تے کی میں پتوے بچے روتے حدن دی اما حقیقت محمد دی پا کوئی نہیں سکدا اتھاں چپ دی جاہے علا کوئی نہیں سکدا واللہ بلاری اما جس ویلے اسا پار ٹپیوں جاتی زیابوں وال او سو دو اسا شیر بھی امدے ڈٹھن بھج دے ڈٹھن اما ساری جندڑی کو پھڑکا رہا پر سونے مکی دے منہ چ مسکا رہا میں گول دارا لیکا چمارے سارے مکی ویر اساکو بھی اندروں بکریاں بھی اندروں تے آپ باہروں میں ہاتھ جوڑن ویر مکی کڑی میں پہیا مسکن تے فرمائنے کڑی میں اوہو پہے جڑا محدود ہووے تے جائیں تے عرشیں آلا پڑھدا درود ہووے جت دل کرے سے موجود ہووے اما اسا اندروں رہوں آپ باہروں رہن اسا اندروں کھڑے ڈٹھے جاتی زیابوں وال او سو دو کانو یسجدون علی محمدن شیر جو بھج دے ام دے ہن ساڑے مکی ویر کو سجدے پہ دے دے ہن جنگلی سی سے نہیں وہی کھرن کی بلا جنگلی بلا جو ایک ہفتہ میرے سائیں نہ گے بکریاں چراوان آپ در ریڈائی بھیرا روندہ تے آگے اڑی اما حلیمہ جڑی بکری کھیر دین دی ہے ان کو شیر پکڑ گئے
بی بی حلیمہ سین روون پہ گن آپ فرمائنے اما میں محمد ہی موجود ہوما تو سا روو میں برداشت کر سکتا میں تا روندے کو رحامن واسطے آیا اے تا نہیں جو میں کھل دے روامن آیا بی بی حلیمہ عرض کریں دیئے میرا مٹھا سن گی دی بکری کو تا شیر پکڑ گن فرمائنے اما مجھے نہ تھی وہ پکڑن والے پکڑ گن ولامن والا تا تیرے نال کھڑے تھیا سونا ہوتا جنگل دے جانور ہیں فرمایا جانور تا ضرور ہیں پر میں محمد کو سنان دے ضرور ہیں سرکار جو گنی میں پہاڑیں کنے تے میرے سائیں میں صد مارے یا ابا الحارث او جنگل دے شیرو حاضر تھی وہ بی بی حلیمہ فرمیندن جرن میرے سونے محبوب میں صد مارے ٹولی در ٹولی شیریں دی بھج دی آئی میں تا ڈر کنوں میں کمبدی کھڑی ہم جو پتہ نہیں کیا بن دے مگر جنان سونے دے قریب آئین جنگلی جانور جی میں حاجی کعبے دا طواف کریں دے تے 7 چکر کعبے دے باہروں مریں دے میں جنگلی جانوریں میرے مٹھے مدنی دا پہلے طواف کی تے ہاں اللہ اکبر یا رسول اللہ اکتار یا زندہ باد زندہ 7 واری کعبے دا طواف جی میں کریں دے میں حضور دا طواف کیتے نے والا اپنے گردنا حضور دے نازک پیریں تے چا رکھے نے حضور فرمائے وے جنگل دے شیرو تو کو سنیان کہنا ہے تو کو پہچان کہنا ہے جو اے میں محمد دی اماں حلیمہ دی بکری ہے جرن سائیں پوچھے میرے اللہ نے جانوریں کو زبان چا بخشیے عرض کریں دن سونا کہیں کلھے شیر نے نہیں پکڑی تہاری بکری اساں پورے جنگل دے جانوریں میٹنگ کیتی ہے صلاح کیتی ہے پہلے آپ ہم دہاوے بکریاں چراوان اساں لوک لوک تے تہاڈا زیارتاں کریں دے ہاں سے آج ہفتہ گزر گئے تو ساں جنگل اچ قدم نہیں پاتا سا کو مونج ماندہ کر دیتے یہ بہانہ بنائے سے حلیمہ سین دی بکری پکڑوں سونا چھڑواوان او سیسا کو زیارتاں تھی پوسن آقا بکری بھی کھڑائی کھنوں تو ہاڑے دیدار دا بہانہ بنائی کھنوں میرے سارے سجنے یہ بہانہ بنائے میرے قبلہ شاہ صاحب یہ بہانہ بنائے نے جو حضور دے میلاد دا ذکر چا کرواؤں سرکار دی محفل چا سجاؤں تے آقا دی نگاہ کرم اپنی طرف چا کرواؤں جیت حضور دا دی ذکر اذکار ہوں دے سونے دا کرم ضرور ہوں دے جہاں دلی آباد ہوں دن اور ڈہ دیاں بھی ہیں تے لذتاں بھی چاہیں دن اللہ اپنے حبیب دے صدقے اج دی حاضری تہاری میری اپنی بارگاہ قبول